بابا بلھے شاہ اک مہان صوفی شاعر تے سوجھوان سن۔ بابا بلھے شاہ ذات پات دے فرق نہیں سی مندے۔ اوہناں دی نظر وچ سبھے انسان برابر نیں، سب دے حق وی اکو جیہے نیں۔ بابا بلھے شاہ ذات دے سید سن۔ علم سکھن دی جستجو بچپن توں ہی سی۔ بابا جی اپنے والد محترم دے نال جدوں اچ گیلانیاں توں ہجرت کر کے قصور تشریف لیائے تے اوتھے اوہناں دی ملاقات شاہ عنایت قادری ہوراں دے نال ہوئی۔ شاہ عنایت ذات دے ارائیں سن تے اوہناں دا پیشہ کھیتی باڑی سی، پر اوہناں دا علم ٹھاٹھاں ماردا ہویا سمندر سی۔ شاہ عنایت قادری ہوراں دوجے پیراں فقیراں طرح کوئی جھگی پا کے دنیا توں علیحدگی اختیار نہیں سی کیتی، سگوں عام لوکائی وچ رہ کے اوہناں نوں رب تے رسول دا درس دتا۔ ایہو کارن سی جو بابا بلھے شاہ نوں اوہناں دی مریدی دے وچ لے آیا۔ ایہہ پہلی بغاوت سی جیہڑی بابا جی دے رشتے داراں تے کجھ مولویاں نوں بہت بھیڑی لگی۔ تاہیوں بابا بلھے شاہ نے کہیا سی کہ بلھے نوں سمجھاون آئیاں بھیناں تے بھرجائیاں، آل نبی اولاد علی دی توں کیوں لیکاں لائیاں، من لے بلھیا ساڈا کہنا، چھڈ دے پلہ راہیاں، جیہڑا سانوں سید آکھے دوزخ ملن سزائیاں، جیہڑا سانوں رائیں آکھے بہشتی پینگھاں پائیاں۔ بابا بلھے شاہ دے والد محترم اک امام مسجد سن، پر بابا جی نوں اکلوتے پتر ہون دے باوجود پیری فقیری تے گدی نشینی دا کوئی شوق نہیں سی۔ سگوں اوہ تے ذات پات تے اچیاں شاناں بھل کے کدی کھسیاں نال رل کے نچن لگ پیندے، کدی جانوراں دی سب توں تھلویں نسل کھوتے پال لیندے۔ بابا بلھے شاہ دا ایہہ رنگ، ایہہ روپ اوس ویلے دے مولویاں نوں بہت ہی بھیڑا لگدا سی۔ بابا بلھے شاہ اوہناں مولویاں نوں اوہناں دے سطحی نالج باروں پسند نہیں سی کردے، ایسے لئی اپنے شعراں وچ کئی تھاویں کہندے رہے کہ ملا تے مشعالچی دوہاں اکو چت، لوکاں کردے چاننا تے آپ ہنیرے وچ۔ تے اک ہور تھاراں کہندے نیں کہ پڑھ پڑھ مسئلے روز سناویں، کھانا شک شبے دا کھاویں، دسیں ہور تے ہور کماویں، اندر کھوٹ باہر سچیار، علموں بس کریو یار، علموں بس کریو یار۔ بلھے شاہ دے شعراں دی کاٹ تے اوہناں دے ایہناں رویاں نوں ویکھدیاں ہویاں قصور دے کئی مولویاں نے آپ جی دی نماز جنازہ نوں پڑھان توں انکار کر دتا تے کئی مولویاں نے تے کفر دے فتوے وی لا چھڈے۔ فیر قاضی سید زاہد ہمدانی ہوراں نے آپ جی دی نماز جنازہ پڑھائی تے قصور شہر دے وچ ہی سپرد خاک کر دتا۔